آ جاؤ، تازی مچھی ہے، تازی مچھی ہے، تازی مچھی ہے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ کی چاہیدی باؤ جی؟ اج مچھی کھان نوں دل کر رہیا، مچھی کھاواں گے۔ لے لو، لے لو۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال ہے جی؟ ہاں جی، ٹھیک۔ بھین جی، ذرا میرے اللہ۔ اچھا جی، تازی مچھی ہے؟ ہاں جی۔ دیکھ لے نا، اج تک سارے ایہی کہندے نیں تازی مچھی ہے، پر تازی ہوندی نہیں ہے۔ ہاں، تازی ہوندی ہے۔ اچھا، اج کل نا گرمی بہت پین ڈئی۔ بہت جی، یقین کرو۔ بھائی گرمی نال تے تہاڈا رنگ وی لتھن لگ پیا۔ ہاں جی، نہیں، میرا ڈارک براؤن ہے رنگ۔ ڈارک براؤن نہیں، تہاڈا چاکلیٹ توں وی تھلے والا کلر۔ اچھا، کی چاہیدا جی، حکم کرو۔ اچھا، مینوں نا مچھی، مچھی، مچھی۔ ایڈی گرمی چ مچھی کھان ڈئے او؟ کوئی مرغا کھا لو، کوئی مٹن کھا لو، کوئی وڈا گوشت کھا لو، مچھی کیوں لین ڈئے او؟ ایڈی گرمی چ میں مچھی کھاواں، مرغا کھاواں، جو مرضی کھاواں، تسی مینوں کیوں دس رہے او میرے ماموں؟ میری گل سمجھے بی بی، دیکھو، گاہک آوے اسی خوش ہونے، لیکن اسی تہانوں مشورہ دین ڈئے آں، تسی ایہہ مچھی نہ کھاؤ، تسی کجھ ہور کھا لو۔ مچھی نہ کھاواں؟ ہاں، ہور کجھ کھا لو۔ مچھی کیوں نہ کھاواں؟ میری مرضی۔ گرمی چ لوکی مچھیاں نہیں کھاندے؟ میں تے کہندا کالے بتاؤں کھاؤ۔ ہائے ہائے، وے مر، کالے بتاؤں نوں تے کیڑے لگے نیں۔ آ، کیڑے کی ہو گیا؟ تسی ویکھ کے لے لو مچھی تاں۔ دکھاؤ مچھی۔ مچھی کس قسم دی چاہیدی مچھی تہانوں؟ مینوں نا ایسی چاہیدی جیہدی کنڈا اک ہوئے۔ کنڈا اک ہی ہے بی بی جی، ایہہ ویکھو، تازی ہیگی ہے، ویکھو۔ دکھاؤ۔ ہاں، ویکھ لو۔ کنے دن تازی ہے بالکل؟ تازی ہے، میں ہن لیاندی صبح۔ ہاں۔ ایہہ سہیلی ہے تہاڈی؟ بکواس کر رہے او تسی۔ یار، کزن۔ 25 دن پہلے دی مچھی ہے۔ نہیں، نہیں۔ اوہ دس رہی ہے۔ کی دس رہی؟ ایہنے میرے نال گل کیتی ہے۔ اوہ توں کالا علم سکھی ہے، تینوں دس دی بولن نہیں۔ جانور میرے نال گل کردے نیں، مرے ہوئے وی۔ اچھا جی۔ تینوں نہیں پتا کہ میں خاندانی جادوگر ہاں۔ جادوگر ہو؟ ہاں، ہنے میں دل کرے تے تینوں اس ٹائم چوچا بنا دیاں۔ اوہو، تیری مہربانی، چوچا نہ بنائیں، اجے دکانداری کھولی ہے۔ مچھی ویکھو ذرا۔ تازی ہے؟ تازی خوشبو ہے، ویکھو۔ اک منٹ، اک تازی ہے؟ ہاں جی۔ چمی لے کے وکھاؤ۔ اوہو، کی ہو گیا؟ بولن ڈئے۔ جے تازی ہے تے فیر چمی لے کے وکھا۔ او، چمی لئی ہے میں۔ تیری چمی بندی ہے۔ تیری بندی ہے۔ او، میری گل سنو۔ اک چمی، او تیرے تے ترسی ہے۔ او بی بی، میری گل سنو۔ توں گرمی چ مینوں مچھی نہیں کھان دیا۔ مچھی دی چمی لے، اسی تینوں اپنی چمی دے۔ او توں بے فکر ہو، چاہیدی کنی ہے تہانوں؟ مینوں نا ایہہ کوئی 50 کو کلو چاہیدی۔ او نہیں ہے جی۔ او کتھوں مچھی ختم ہوئی۔ او پانی دے آواں دے سوکے نیں تینوں بی بی، 50 کلو کتھوں دے؟ ہاں، تیری مہربانی۔ لین دین والی گل کر، توں کلو لے لا، کوئی ڈیڑھ پا لا۔ ساڈے گھر۔ ہاں۔ دیگاں پکایا کرو۔ آہو، اسی دیگاں پکاواں گے، تسی پانی۔ جی۔ پانی سکیا ہے۔ اچھا، 2 دن پہلے آرڈر دینا پیندا ہے؟ بلکہ 3 دن بھائی، ندیم دسدا نہیں اوہنوں۔ 3 دن پہلے آرڈر دینا پیندا، فیر وی پیندا ہے۔ اوئے آپ ٹھیک ہے، پرویز بھائی، ٹھیک ہے۔ نہیں تے فیر دریا دی مچھی نہیں ہے بھائی، مینوں پتا لگ گیا، فارمی مچھی ہے۔ او نہیں۔ میں تے لینی ہے سدھا کراچی دے دریا دی مچھی۔ کراچی؟ سمندر دی، آہو۔ کراچیوں آئی ہے جہاز تے۔ جھوٹ نہ بول۔ میں سیانا بیانا۔ جھوٹ نہ بول۔ میں سیانا بیانا، جھوٹ بولن ڈیا؟ توں سیانا بیانا نہیں، او سیانے نیں۔ او توں مچھی لینی، ٹھیک ہے۔ سمندر دی مچھی چاہیدی مینوں تاں۔ ہاں۔ سمندر دی کتھوں پھڑ کے لیا کے دئیے اسی؟ میری گل سنو۔ نال کراچی کیا کہندے، تینوں تے انج ہی چلے جانا۔ او میں کہیں، میں اڈ کے چلے جانا، میں کاں واں۔ اچھا، مینوں گل دسو، تسی نا، او آ رکھے نیں جھینگا، جھینگا؟ جھینگا اتھوں نہیں ملنا تہانوں، کراچیوں ملنا۔ ذاتی ہے۔ موسم دے حساب نال جھینگا نہیں آ رہیا، گرم ہوندا ہے۔ ایہہ گل تھوڑی جیہی سکھ لئی دا ہوندا ہے۔ او کی ہو گیا؟ ایہہ وی اوہنے لینا نہیں کچھ وی، اوہ وی ٹائم۔ جھینگا نہیں کھائیدا۔ اچھا۔ گرم ہوندا ہے۔ گرم ہوندا ہے۔ میں کہندا تسی کولے کھاؤ، ہیں؟ او ٹھنڈے ہوندے نیں کولے۔ کولے کیوں کھاواں بھائی؟ یا برف دا گولا کھاؤ۔ میں کولے کیوں کھاواں؟ میری مرضی۔ بابا، کولے توں کھوا رہی ہے۔ تیرا تیلا نہیں صحیح بولا۔ تیرا تیلا۔ بس ہن سمجھ آئی۔ ایہہ ویکھو۔ ہاں، نمک ہے۔ ایہہ نمک ہے کہ ریت ہے؟ او نمک ہے۔ ویسے نمک کردے کی ہو نمک نال؟ آ مچھی نوں لائی دا، مچھی توں سمیل نہیں آندی، نال پانی نکل جاندا ہے۔ لا کے مچھی پانی چھڈدی ہے۔ ہاں، اچھا، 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 اچھا۔ اچھا، ٹھیک ہے۔ تے ٹھیک ہے، فیر اک کم کرو نا، ایہہ تسی مینوں مچھی تول دیو، میرے گھر مہمان انتظار کر۔ ایہہ کنی اے ساری، تولو۔ ایہہ تے 2 کلو اے۔ تے تولو کنے۔ چل بھائی، کنے ہو گئے؟ 560 ای کہہ دے۔ اب 560 نہیں۔ کوئی گل نہیں۔ 560 دی؟ واہ۔ ایہہ تسی مچھی پیک کر دیو تے پیسے جیہڑے نا تسی گھروں آ کے لے آئیو۔ ایہہ نال ای میرا گھر۔ نال تے گراؤنڈ ہیگی۔ تسی آ کے لے آئیو نا۔ نہیں، تہاڈی لاش ہوندی اوتھے۔ بڑے ادب نال بولو تسی، آ کے، میں تیرا بندہ ہاں، مینوں آرام نال بلا، کی ہو گیا؟ دیکھو انکل جی، ایویں دیاں گلاں نہیں کردے، شاپر چ پاؤ تے میرے نال لے کے آؤ۔ نال میں ملازم، پیسے دے تے لے جا۔ پیسے گھر جا کے مل جان گے، میری امی نے کہیا اوہنوں گھر لے کے آ۔ او تیری امی نال میں سیٹ آں، مینوں لے کے آوے۔ او اوہدے بھرا دی شکل تہاڈے نال لبھدی اے نا۔ جا بی بی جا۔ میں تینوں کہہ رہی آں، اک منٹ ادھر دے۔ تینوں پتہ جی، میں تیرے وی دو ٹوٹے کر دیاں گی۔ اچھا، بلکہ تن کریں ٹوٹے۔ بکواس اے، مچھی ویچن آ گیا چول جیہا، گل کرن دا پتہ نہیں اے تے مچھی ویچن آیا، خانہ خراب دا بچہ۔ توں کم کر جا کے، تیرے کول ہوندا نہیں، توں سننا اے یا تیری لت نہیں اے؟ میں تیرے ادھر ماراں گی، دوا یا پتہ ای نہیں اے جاہلاں نوں۔ میں تینوں کہہ رہی آں، تمیز نال رہیں۔ دابنا پینا تیرے۔ میں تینوں وڈھ کے رکھ دینا تینوں۔ وڈھ کے رکھ دے، توں کسائی ایں۔ بغیرت جیہا۔ تمیز نہیں اے لیڈیز نال گل کرن دی۔ ہاں، ہتھ بنھ کے گل کر۔ کیہڑی جا؟ تیرا میرا بھرا نہیں اے۔ چپ، اک نہیں بننی، میں ایہی مار کے تے دو ٹوٹے کر دیاں گی۔ خانہ خراب، بغیرت۔ بس ٹھیک اے، سنبھال کے رکھو۔